اور میں دعوت سخن دیساں جناب اگلے شاعر نوں، محترم جناب کاشف عمران ساقی صاحب، رئیس صاحب کھیسے۔ پھر اک دفعہ تاڑیاں ہوون جناب، مہربانی۔ السلام علیکم۔ خیرات نہ دے۔ واہ بھائی واہ۔ خیرات نہ دے، پہچان تاں کر، تیرے در تے کون فقیر اے۔ گھر بیٹھیاں چن انکار نہ کر، اسی منگنی نہیں جاگیر اے۔ واہ بھائی واہ۔ میرے مرن توں بعد گواہی دیسی، تیری ہتھ دی یار لکیر اے۔ آ ویکھ تاں سہی اے شاکر اے، جینوں رول دتا تقدیر اے۔ پنجابی دی غزل اے۔ مہربانی۔ الفت دے آسمان تے گیاں، الفت دے آسمان تے گیاں، جیہڑے وی لقمان تے گیاں۔ ہر پاسیوں جواب ہو گیا، سڑ کے دل کباب ہو گیا۔ واہ بھائی واہ۔ روندا روندا واپس ہٹیوم، کئی واری بس دل وی گھٹیوم۔ ترٹن لگم ساہ دا تندا، رب توں مینوں ہک مل گیا بندہ۔ اوہدی ہا کئی پیار پریتا، اس میتھوں ایہہ پچھنا کیتا۔ ٹردا تے کھلوندا کیوں ایں، کملیا بندیا روندا کیوں ایں؟ کر کے میں اظہار سنایا، بچپن دا ہم یار کھڑایا۔ میری گل سن کے اوہ ہسیا، اس مینوں ہک جوگی دسیا۔ وگ ونج تینوں آسرے لیسی، تیرے دل دی آس پجیسی۔ او جیہڑی گل ہوئی ظاہر ہوویسی، رو نہیں کملیا خیر ہووے۔ ہائے، کیا بات ہے بھائی، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جگہ ہے بھائی، جگہ ہے۔ رو نہیں کملیا خیر ہوویسی۔ انج دریا میں کال دا ٹھلیو، جوگی نوں مڑ ڈھونڈ کے ملیو۔ جوگی توں میں حساب کرایا، جوگی مینوں ایہہ فرمایا، گل تینوں صاف کریندا، ذری نہیں میں ہاں کوڑ مریندا۔ قسمت تیری تے زوال اے، او ڈھولا تیرا غیر دے نال اے۔ تیرے دل وچ تاں حسرت بہوں اے، پر اس نوں تیتھوں نفرت بہوں اے۔ ایہہ گل سن کے پریشان ہو گیوں، مرن دا امکان ہو گیوں۔ ایتھے جھنگ وچ تیریاں دساں پئیاں، تیرے کان میں رکھاں لئیاں۔ ڈین جدائی دی ڈک کے آیا، تیری تک اج تک کے آیا۔ واہ بھائی واہ۔ او سیک جدائی دا سہہ نہیں سکدا، تیرے باجھوں رہ نہیں سکدا۔ یار۔ کجھ احساس چا کر، دل دا شیشہ صاف چا کر۔ میں ممتاز اج منت کرینا، تیرے مڑ مڑ پیر نپینا۔ توں وی کجھ احساس چا کر، دل دا شیشہ صاف چا کر۔ ساریاں غلطیاں میں آندیاں سہی، پر اللہ واسطے معاف چا کر۔ ہائے یار۔